خلیفۃ المسلمین امام المسلمین کافراں تے لرزہ طاری کرنے والا کافراں نو جی جندا نا سن کے انہاں دے دل دے اندر جسم تے کمنی چھٹ جاوے انہوں عمر پاک آکھیا جاندا ہے. سیدنا عمر پاک رضی اللہ تعالیٰ عنہ جس وقت فجر دی نماز جماعت کرا رہے نے مسلے تے کھلو کے امامت کر رہے نے اللہ دی نماز پڑھا رہے نے امام بن کے اس وقت پچھو ابو لولو آنجی کافر مجوسیاں دائے آتے عمر پاک تے وار کردہ ہے شدید زخمی وار کردہ ہے. سیدنا عمر پاک آنجی زخمی ہو کے زمین تے گر جاندے نے صدقے جاوا مسلماناں جنہاں نو پتا سی ساڈی زندگی انہاں چیزاں دے نال قائم رہے گی ساڈی عزت بھی انہاں چیزاں نال قائم رہے گی ساڈا ایمان بھی انہاں چیزاں نال قائم رہے گا. دنیا دی کوئی چیز نہیں چاہندے سن اللہ رسول دے حکماں تے چلنا پسند کردے سن. عمر پاک زخمی ہو گئے نے بڑا وڈا زخم لگ گیا ہے پیٹ مبارک بھی زخمی ہو گیا ہے. عمر پاک نو چاہ کے بیت خلافت دے اندر لے آندے نے یا گھر دے اندر لے آندے نے. عمر پاک زخمی حالت دے اندر حکیم طبیب نو بلایا گیا. حکیم طبیب آ کے عمر پاک نو کھجور دا شربت پلاندا ہے. عمر پاک پیندے نے آندرا وچوں باہر زمین تے نکل جاندا ہے پیٹ وچوں پھر جنابے والا دودھ پواندے نے او بھی پیٹ وچوں باہر نکل جاندا ہے. اس زخمی دے عالم دے اندر حکیم طبیب نے کہہ دیتا اے خلیفۃ المسلمین تسا انہاں مسلماناں نو آخری نصیحت جڑی کرنا چاہندے ہو کر لو. تہاڈی زندگی دی اور امید نہیں تہاڈی زندگی اختتام تے پہنچ چکی ہے تسا ختم ہونے والے ہو موت دے منہ وچ چلے گئے ہو. صدقے جاواں عمر پاک تو جڑا اس حالت دے اندر اللہ دے فرمان نو سامنے رکھا ہے فرمان نو سامنے رکھ کے عمر پاک نے نصیحت کیتی ہے ساڈے آخری صاحب نیکی دے اندر مشغول ہون گے اللہ دے حکم دی فرما برداری کرن گے. عمر پاک نے ویکھیا جدوں نے کہ آخری نصیحت کر لو آخری جڑے جنابے والا کہنا چاہندے ہو کہہ لو. عمر پاک نے ویکھیا ایک نوجوان آیا اس دی تریڑ یعنی اس دی آنجی دھوتی جنوال کہنے یا تریڑ کہنے آؤ او گٹیاں تو تھلے زمین تے رگڑیج رہی ہے. عمر پاک نے فرمایا اے نوجوان اے میرے بھتیجے اے لفظ بولیا اے میرے بھتیجے اپنے تریڑ نو اپنے تہ بند نو اپنے گٹیاں تو اچھا کر لے ایک تا تیرے کپڑیاں دی صفائی رہے گی ہاں جی گردو کبا تو مٹی تو دھول تو تیرے کپڑے بچ جاون گے دوسرا اللہ دی بارگاہ دے اندر پرہیزگار بن جاویں گا. بن جاویں گا پرہیزگار بن جاویں گا. وہ اللہ دے بندے آؤ موت دے منہ دے اندر نے زندگی دے آخری لمحات نے عمر پاک نے عمل کر کے دسیا ہے تأمرون بالمعروف